تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے من صلی علیہ واحدۃ فصلی اللہ علیہ عشرا، جیڑا بندہ میرے تے ایک واری درود پڑھدا ہے اللہ دے تے 10 رحمتاں دا نزول فرما دیندا ہے۔ ومن صلی علیہ عشرا فصلی اللہ علیہ مئۃ، حضرت فرمایا جڑا بندہ میرے تے 10 مرتبہ درود پڑھدا ہے اللہ دے تے 100 رحمتاں دا نزول فرما دیندا ہے۔ ایک باری پھر کہہ دیو سبحان اللہ، ایمان تازہ ہوئے۔ اور نال فرمایا پیارے نبی نے ومن صلی علیہ مئۃ، جیڑا بندہ 24 گھنٹے اندر ایک دن رات اندر میرے تے 100 مرتبہ درود پورا کر دین لے، فرمایا کاتب اللہ بین عینیہ برات من النار، اللہ قیامت والے دن اپنی قدرت کاملہ نال یہ دی پیشانی تے لکھ دے گا اے او بندہ ہے جڑا درود دی برکت نال جہنم تو آزاد کر دیتا گیا ہے۔ وَأَسْكَنَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ الشُّهَدَاءِ، اور قیامت والے دن اللہ انہوں شہیدان دی صف اندر کھڑیاں فرما دے گا۔ اس کر کے میں عرض کرنا چاہنا اللہ دے نبی دا نام آوے درود پڑھیا کرو، درود پڑھنے والا بندہ پیارے نبی تے درود پڑھتا رہے، ادھروں اللہ کو اپنی حاجات منگن والا بندہ حاجات اللہ دی حضور پیش کرتا رہے۔ فرمایا جو اللہ نے درود دی برکت نال درود پڑھنے والے نو عطا فرمانا ہے وہ منگن والا منگ نہیں سکتا۔ تو جو فرمانا دلائل خیرات والے مصنف لکھ دینے نا، دور دراز میں جنگلی علاقے اندر نکل گیا، پانی تلاش کرنا چاہنا، وضو دی ضرورت ہے، پانی لبدیاں ایک کنواں نظر آیا، یہ دے اندر پانی موجود ہے مگر پانی نکالنے واسطے ڈول رسی موجود نہیں۔ پریشانی دے عالم اندر کھڑے ہوئے ایک چھوٹی جنی بچی معصوم جیاں قدماں نال دوڑ دی ہوئی آئی، آ کے پوچھ دیے بابا پریشان کیوں کھڑے ہوئے ہو؟ کہن دیے اس کر کے اگوں عرضاں دیے بابا پریشان کیوں کھڑے ہوئے ہو؟ بابا کہندا ہے کہ بیٹی پانی چاہیے، پانی موجود ہے مگر نکالنے واسطے کوئی ڈول یا رسی موجود نہیں۔ اس بچی نے اپنا لعاب کڈ کے کھوہ اندر پا چھوڑیا، جھٹکا مار کے پانی کنارے تے آ جاندا ہے۔ اس ویلے پوچھتے نے بیٹی وہ کیڑا عمل کرنی جو اللہ نے تیرے لعاب اندر ایڈیاں تاثیراں بھر چھڑیاں نے؟ کہندی ہے بابا میں اور تے کوئی عمل نہیں کردی، صبح شام محمد تے درود پڑھتی رہنی ہاں۔ درود پڑھیا کرو۔ اے ویکھو حضرت حسان سارے کو رضی اللہ تعالیٰ انہوں نے پیارے پیارے مٹھڑے مٹھڑے بول بولے، اتوں میں کیا تھی نا ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اللہ دا ذکر یا اللہ دے رسول دا ذکر، قرآن اندر یا رحمان دا ذکر ہے یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر ہے۔ میرے ویو دو ہی باتاں ہون گیاں، یا قرآن دا ترجمہ یا حدیث دا ترجمہ، یا پھر میں عرض کر رہا اپنے کولو ایک بات بھی نہیں، یا پھر صحابی دے مٹھے مٹھے بولاں دا ترجمہ اپنی زبان اندر ترجمہ کر سکتے ہو، پاویں شعراں چ کر لو پاویں نثر چ کر لو، گلاں گلاں چ حضرت حسان پیارے نبی دی عدالت اندر عرض لاندے نے نا، کہندے نے واحسن منکا لم تر قط عین واجمل منکا لم تلد النساء، محبوبہ تہاڈے جا سونا ایڈا حسین و جمیل، یہو جے سونے جمال والا، یہو جے سونے کمال والا اج تائیں کسے اکھ نے ویکھیا ہی نہیں ہے۔ یہو جا سونا کوئی اکھ ویکھ بھی کیویں سکدی ہے، کسے ماں نے جڑیا ہی نہیں ہے۔ ہوں اتنے انج ترجمہ کیتا گیا ہے درود و اسلام دے شیر، میرے حاجی جان صاحب فرماندے سن وہ شیر نہ ہون گے اج تہاڈا آواز ادھورا رہے گا، وہ ضرور ابتدا اندر ہون۔ اے ویکھنا
کہتے ہیں جی بھیجاں تیرے تے درود تے سلام سونیا. پھر کہو اس میری گج کے کہو, ذرا زور سے بولو, پھر بولو دوبارہ زور سے, پھر بولو ماشاءاللہ ماشاءاللہ. اللہ تو حدیث نیکی نو قبول فرما کے جنت عطا فرما دے. بھائیو اللہ نے بہانہ ہی بنانا ہے بندے دی نیکی قبول کرنے دا. اے ویکھ او دا اللہ سونے نے بہانہ بنا دینا ہے, میرا تہاڈا کم سور جانا ہے. اس کر کے میں عرض کیتا ہے نا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا, آیا بن کے تو رب دا انعام سونیا. بھیجاں تیرے تے درود تے سلام سونیا. ادھر ویکھ اللہ دا قرآن پڑھا تے ایمان تازہ ہو جائے. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایمان والے ہو اللہ تے اللہ دے رسول بھی نبی تے درود بھیجدے نے. اور ذات سندیا چلا جانا اللہ دی مہربانی نال قرآن و حدیث دے دلائل نال علمی نوعیت دی بات ہوئے گی. توجہ فرما دیا جانا کہ اللہ دا درود اللہ اپنے نبی تے رحمتاں گھلدا ہے. فرشتیاں دا درود فرشتے نبی دے درجات دی بلندی دی دعا کردے نے. ایمان والیاں دا درود اللہ فرماندا ہے ایمان والو درود اور سلام بھیجیا کرو. سلام صلی اللہ علیہ وسلم اے دے اندر درود بھی موجود, اے دے اندر سلام بھی موجود ہے نا. اللہ کریم دا قرآن بولیا فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایمان والے ہو جدوں پیارے نبی دا نام آئے حضرت درود اور سلام بھیجا کرو. مختصر درود و سلام صلی اللہ علیہ وسلم. افضل ترین درود درود ابراہیمی جے میرے ویر. ان توجہ فرما لینا حضرت حسان کہہ رہے ہیں نا کہ حسن تیرے دی سونیا مثال کوئی نہ, حسن تیرے دی سونیا مثال کوئی نہ, وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ. شہد نال ود تیرا نام سونیا, بھیجاں تیرے تے درود تے سلام سونیا. آیا بن کے تو رب دا انعام سونیا. بھیجاں تیرے تے درود تے سلام سونیا. اگلی گل سن رہا پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی, پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی. تیری تشریف ود پھلاں دی بہار تھی. پیارے پیغمبر صحابہ کرام اندر تشریف فرما ہوندے نے نا. حضرت دا بیٹھنا پھلاں تے بغیچیاں دی بہار او دا کی مقابلہ کر سکدی ہے؟ پھر کیوں نہ زلائیے پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی, تیری تشریف ود پھلاں دی بہار تھی. جگ وچوں خیر الانام سونیا, بھیجاں تیرے تے درود تے سلام سونیا. او دعا چہرہ لیل زلفاں سہاندیاں, جگ وچوں سونا امی عائشہ فرماندیاں. سونیا دا بنیو امام سونیا. نہیں سمجھے نہیں سمجھے. ویسے تے اللہ نے حضرت یوسف اور یعقوب نے بھی سونا بنایا, صالح تے ہود بھی اللہ نے سونے بنائے, سلیمان اور داؤد بھی اللہ نے سونا بنایا. ہر نبی اللہ دا سونا نبی ہویا کردا ہے. پھر کیوں نہ جد واری آ جائے آمنہ دے لال دی, عرب دے در یتیم دی, شیما دے ویر, جگاں دے پیر, جا تیرے تے درود تے سلام سونیا. آیا بن کے تو رب دا انعام سونیا. ایتھے بھی اللہ دا قرآن بول پیا. اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین. اللہ کریم نے
مومناں تے انعام فرمایا. سونے محمد رسول اللہ نو ساڈا راہبر تے رہنما بنا چھڑیا, ساڈا سونا پیر و مرشد بنا چھڑیا. پھر کیوں نہ دا لگن سونیا دا بنیو امام سونیا, بھیجا تیرے تے درود تے سلام سونیا. جگ نالوں اچا ہے مقام میں سنایا جائے. اتنے پیارے پاک نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک میری صحابہ دے نال جا رہے ہیں. آپ بانسری دی آواز آئی, بانسری دی, اور آپ صلی اللہ علیہ وسلم نے کنا چنگلیاں دے لیا اور اگے جا کے پوچھا کیا آواز آ رہی ہے یا نہیں؟ جی آ رہی ہے. پھر اگے جا کے پوچھا, آواز جانا بند ہو گئی. ادو پیارے نبی نے کنا چنگلیاں کڈیاں اور میرے پاک نبی دا نام اپنے سرنگیاں تے توتیاں بازیاں تے اور میرے پاک نبی دا نام میوزک سے لینا سونے محمد کی گستاخی دے. اللہ کا قرآن اور پیارے آقا جناب محمد کا فرمان اس طریقے نال پڑھیا پڑھایا جائے, اس طریقے نال سنیا سنایا جائے جس طرح اللہ کے رسول سناتے رہے اور صحابہ سنتے رہے. زندہ باد. بس بھائی نعرہ نہیں, نعرہ میری تقریر پوری تقریر جو نعرے کی ضرورت ہی نہیں. اللہ کی مہربانی میں نعرے والے والا مولوی نہیں, میں تے گل کرنی ہے اللہ کے قرآن دی. کیوں جی ذکر خدا یا ذکر مصطفیٰ ہے, یہ دو تے باتاں نے. اور اصلاحی تقریر کرنا مینوں ہاں ہو دی لوڑ نہیں نعرے والوں دی. صرف میں چاہنا کہ جتنے سبحان اللہ دی ضرورت ہوئے سبحان اللہ پڑھ دیو, جتنے درود پاک دی ضرورت ہوئے پیارے نبی تے درود پڑھ دیو, اللہ دے ولی دا نام آئے محبت دا رحمت اللہ علیہ کہہ دیو, تواڈے درجے بلند ہون گے. اللہ تبارک و تعالی آسماناں تے خوش ہوئے گا. صرف اتنی بات. ہاں جی میں عرض کر رہا نا, ادھر ویکھیا جی کہ جگ نالوں اچا ہے مقام ساڈے پیر دا, سونا اخلاق جاوے سیلیاں چیر دا, میٹھے شربت تو بت تیرا جام سونیا, بھیجا تیرے تے درود تے سلام سونیا. جگا دیا پیرا جتے پیر جا ٹکانا ہے, برکتاں اور ذات رحمتاں وسانا ہے. بھاویں حلیمہ دی ککھاں دی کلی اللہ چلے جاؤ اوتے بھی اللہ دیاں رحمتاں وس پین. امے مابا دے خیمے وچوں گزر جاؤ اللہ دیاں رحمتاں وس پین. حضور جتوں جتوں لنگ دے گئے رنگ رنگ لاندے گئے, اسے کر کے عرضاں لگ رہی ہیں. اللہ دا قرآن گواہیاں دین لائے فرمایا رحمتاں کدھروں آندیاں, فبما رحمت من اللہ. رحمتاں کدھروں آندیاں نے بول ذرا, اللہ دی طرفوں من اللہ. اللہ دی طرفوں آندیاں نے, اسے کر کے عرضاں لگ رہی ہیں. حضرت جتوں جتوں لنگ دے جان رنگ لاندے جان. سبحان اللہ. یار پیر تے ہویا نا ہے یہو جے پیر تے جدیاں نگاہاں جم جان, اودیاں نگاہاں ادھر ادھر ٹکدیاں تے جمدیاں. چودھری عبدالرو صاحب یہو جتھے یہو جے سونے پیر برکتاں تے رحمتاں والے ہون تے ہور کسے وال ویکھن تے دل کردا نام صافی یہو جے سونے پیر و مرشد نو چھڑ کے اور کدھر نظر جمائیاں جان. ادھر ویکھنا اسے کر کے دردا لگ رہی ہیں نا کہ جگاں دیا پیرا جتے پیر جا برکتاں ہر جاتے رحمتاں وسانائے. آلہ تیرا شان سونیا, رب نالوں نہیں جگ نالوں آلہ تیرا شان سونیا. اے جان تیرے تے درود تے سلام سونیا. آخری مصرے اندر میاں مکھیاں جے جابر دی ہانڈی وچ لب جے تو پا دیویں, سوا سیر دانے آلو ہاتھ جے تو لا دیویں. جابر دی ہانڈی وچ لب جے تو پا دیویں, سوا سیر دانے آلو ہاتھ جے تو لا دیویں. کئیاں فوجیاں لکھانا ہوئے آپ سونیا, تیرے تے درود تے سلام سونیا. آیا بن کے تو رب دا انعام سونیا. اللہ دا قرآن پڑھے اللہ فرمایا یا اہل الکتاب
قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير. کل نو انج نہ آکھنا کہ ساڈے کول کوئی بشیر نہیں آیا، ساڈے کول کوئی نذیر نہیں آیا. خوشخبریاں دین والا، جہنم دی آگ تو ڈرانے والا انج نہ کیا دے کل نو. اللہ فرمایا فقد جاءکم بشیر ونذیر. آ گیا جی تواڈے کول بشیر اور نذیر آ گیا جی نا. ادھر ویکھنا میرے ویر، ذکر خدا ہے، ذکر مصطفیٰ ہے نا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ولادت دے ذکر ہون گے، حضور دی سیرت دے ذکر ہون گے، میرے پاک نبی دے سونے سونے پیارے پیارے بولن دے ذکر، حضور دے مکھڑے دے ذکر، میرے نبی دے جمال دے ذکر. بھائی ذکر مصطفیٰ اندر سورت بھی آ گئی، سیرت بھی آ گئی، ذکر خدا. ادھر ویکھے نا اللہ دا ذکر کرنے والیاں ساریاں مخلوقاں اپنے اللہ دا ذکر کر دیاں. ایک دن چھوٹی جی اللہ دی مخلوق جنوں اسی لوگ کیڑی بولنے ہیں، اے چیونٹی اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام کول دیر دا چھوٹا جہا ٹکڑا لے کے بورا لے کے حاضر ہوئی کہ اللہ دے نبی میں تواڈے واسطے تحفہ لے کے آئی ہاں. اللہ دے نبی مسکرا پے کہنے کیڑی ہے کیڑا تحفہ ہے جڑا تو چکی پھرنی ہے؟ کیڑی کہندی اللہ دے نبی تساں جو اللہ دیاں عبادتاں کردے رہ جاندے ہو، او دیاں ریاضتاں کردے رہ جاندے ہو، کیا اللہ دی عبادت دا حق موڑ سکتے ہو؟ اللہ دے نبی کہندے نہیں نہیں اسی اپنے پیار اور محبت دا اظہار کرنے ہاں. کیڑی کہندی اللہ دے نبی پھر میرے بھی پیار دی لج رکھ لو، میرا بھی توبہ قبول فرما لو. پیار دیاں لجا رکھی دیاں نے مگر قرآن و حدیث دے دارو دار اندر رہندیا ہویا. کیوں جی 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 کیوں شاہ صاحب ایویں اے ویکھو نا توجہ فرمانا. کہندی ہے میرے بھی پیار دی لج رکھ لو، میرا توبہ قبول فرما لو. اللہ دے نبی فرمایا توبہ قبول ہے مگر میں اپنے حضور کبھی کسے نو خالی نہیں جان دینا، کچھ نہ کچھ دے کر کے گلن دا دیاں. کیڑی کہندی اللہ دے نبی مینوں کی دے سکدے ہو؟ فرمایا منگ میں تینوں دیواں. کیڑی کہندی اچھا میں منگنی ہاں تے دیو. کیڑی بولی کہندی زد پی عمری، میرے رزق دے 4 دانے بتا دیو، میری زندگی دے دھاگے نو لمیا فرما دیو. اللہ دے نبی کہندے نے کیڑی میں تے اپنا رزق ودا لینے دی طاقت نہیں رکھدا، اپنی زندگی دے دھاگے نو لمیا کر لینے دی طاقت نہیں رکھدا. میں تیرا رزق کیویں ودا سکنا، تیری زندگی اندر اضافہ کیویں فرما سکنا؟ اللہ دے نبی نو کیڑی کہندی اللہ دے پیارے نبی دی اے وہی گل تے میں تانوں دوبارہ یاد دلانا چاہندی سا. اے وہی تے گل میں کہندی نظر آنی آ اطلبوا كل الحوائج من عند اللہ. اے ساریاں لوڑاں اپنے اللہ دے حضور کیوں نہ پیش کریے؟ سب کچھ دینا ہے تے کون دینا ہے؟ عرش والا خدا دینا ہے. اے رب دا ذکر یاد کر لو. اور اللہ دے نبی بھی فوراً انہوں پہ نہیں جاندے، انہوں جھڑکا نہیں مار دے، انہوں ڈانٹ ڈپٹ نہیں پلاندے، بلکہ اللہ دے نبی شکریہ ادا کر دیا ہویا. کہندے نے کیڑی میرے ذہن اندر بات ہی نہیں آئی. میں آخیا کوئی روٹی منگے گی، کوئی پانی منگے گی، کوئی فروٹ منگ لے گی، کوئی دنیا دی چیز منگ لے گی جیڑی اللہ نے مینوں دتی ہوئی ہے میں تحفہ تم دے دیاں گا. مینوں پتہ ہی نہیں سی او کچھ منگے گی جدا میں مالک نہیں ہاں. اللہ دے نبی بھی کہندے نے بے شک اے وہی عقیدہ میں رکھنا. اطلبی کل الحوائج من عند اللہ. ساریاں لوڑاں اللہ دی حضور پیش کرنیاں نے.
حضرت زکریا منگن اپنے رب کولو، حضرت زکریا منگن اپنے رب کولو، چھوٹی جی مریم وہ منگے تے اپنے رب کولو، اللہ نے بے موسمے پھل دے دیتے۔ حضرت زکریا پوچھتے سن قال یا مریم اللہ لک ھذا، اے مریم کیڑے پاسوں آئے؟ مریم کوتلی کی زبان نال بولیاں سن، کہندیاں قالت هو من عند اللہ۔ کیوں جی؟ حضرت زکریا منگن اپنے رب کولو، حضرت یونس منگن اپنے رب کولو، چھوٹی مریم منگن اپنے رب کولو، سونے رسول اللہ منگن اپنے رب کولو، میرے بزرگ بابا جی خوشی محمد رحمت اللہ علیہ منگن اپنے رب کولو منگن۔ کیوں بھی کہدے کولو؟ اے سبق یاد کر لو، سبق ہر بندہ ہر انسان کہدا محتاج ہے، اللہ دا محتاج ہے۔ حضرت مریم کہندیاں سن، فرمایا مریم حضرت جی سانو حیران جے، فرمایا مریم حضرت جی سانو حیران جے، اے میوہ گلایا میرے رب رحمان جے، اے میوہ گلایا میرے رب رحمان جے، جڑا جنوں چاہے رزق عطاوے بغیر حساب جی۔ اللہ تبارک و تعالی او مسبب الحساب بابنا ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ کیوں جی کون دیندا؟ بول ذرا ہن ذکر خدا مینوں تانوں نہیں کون دیندا ہے؟ کدے کولوں منگنا ہے؟ لو جی مفتی مقام آباد سے بڑے لمبے نے، لمبے ذکر چھیڑ لے، پھر اللہ کولوں نے تو منگت آئی سوئی دے داغے تائی، غیراں تو نہ منگ کدائی مولا راضی نائی۔ اللہ اکبر اللہ میرے ویر ذکر خدا و ذکر مصطفیٰ میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد، زور نال بولو، میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم 9 ربیع الاول سوموار والا دن صبح دا سہانا جمندر میرے نبی جناب آمنہ دی گودی اندر پیارے نبی نے اکھاں کھولیاں، سوموار والا دن، کیوں جی پیر والا دن ربیع الاول دا، اے ہوئی ربیع دا میرے پیارے نبی صبح دا سہانا جمندر میرے نبی جناب آمنہ دی گودی اندر سویرے سویر ایک یہودی گلیاں اندر چکر لگاندا پھردا ہے، کہندا دسو اج قریشیاں دے ہاں کوئی بچہ پیدا ہویا ہے کہ نہیں؟ دسیا گیا عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا، دوڑیا گیا جا کے کہندا سردار جی مینوں پتہ لگیا ہے تہاڈے گھر اللہ پوتا دیتا ہے نا، مینوں دکھاؤ۔ ہن سردار اپنے ہاتھاں تے جھک کے سونے محمد صلی اللہ علیہ وسلم نو لے آئے، سامنے کیتا ہے، یہودی تے ویکھن لگ گیا ہے، ایدیاں نظراں جم جانیاں، ویدا ہی رہ جاندا ہے، پوچھدا سردار جی ایدا نام کی رکھو گے؟ سردار کہندا انج لگدا ہے دے چہرے بنے ویکھیا جو ایدا نام محمد ہونا چاہیے صلی اللہ علیہ وسلم۔ محمد کا معنی کی ہے؟ سارے جگ نالوں جیدی بہتی تعریف کیتی جاوے نا انہوں کی کہندے نے؟ وہ کون ہے؟ صرف ایکو ہی آمنہ دا لال، سارے جگ نالوں جیدی بہتی تعریف کیتی جائے انہوں محمد بول دے نے، اور جیڑا سارے جگ نالوں اپنے رب دی زیادہ تعریف کرنے والا ہوئے انہوں احمد بول دے۔ یہ کہندا ہے اور کوئی نام نہیں رکھو گے؟ کہندے نے یہو جے چہرے نو ویکھیا اور کوئی نام بھبدا تے جھڑدا ڈکدا تے جڑدا ہی نہیں، یہو جے چہرے نو نام صرف جڑدا ڈکدا ہے تے سونا محمد ڈکدا۔ کہندا ٹھیک ہے، دا مطلب یہ نام تسی محمد رکھے صلی اللہ علیہ وسلم، جہدے بارے اندر کیوں نہ طالب علم ارزاں ہوئے کہ نام محمد لوگوں کے ڈا پیارا
کہ جد کوئی منہ علاوے ایک لب دوجے لب دے تائیں او گھٹ گھٹ جپیاں پاوے جن نہیں اتبار محمد آکھے سے ازماوے صلی اللہ علیہ وسلم سے صفت نہ کیتی جاوے میرے پیارے پاک نبی دے بارے اندر اے یہودی پوچھ رہا ہے اس بچے دے نام دا پتہ لگ گیا ہے ایدی والدہ زندہ یا فوت ہو گئی ہے زندہ دسیاں گئیاں والد دے بارے اندر جو فوت ہو چکے نے نا والد دا نام پوچھیا گیا جناب عبداللہ دسیا گیا والدہ دا نام پوچھیا گیا جناب آمنہ دسیا گیا ہے نا اور جناب نال نال سنیا جے توجہ نال اتنیاں گلاں سنیاں اے یہودی نے دی چیخ نکل گئی اپنے یہودیاں نو مخاطب کر کے کہنا ہے یا ویل لبنی اسرائیل او یہودیو ویر ہوئے تواڈے تے خاد خرجت نبوت تواڈے چوں نکل گئی قریشی نمبر لے گئے قریشی نمبر بس جی بس ساتھی تشریف رکھو بھی اللہ تعالی ذوق نو قبول فرمائے میں دین سنان آیا اے ویلا دی وصولی واسطے میں نہیں آیا تہاڈا پیار ہے تانوں عادت پئی ہوئی وکری گل اے تسی اپنی جگہ تے تشریف رکھو اے بھی جڑا سودو ہے اے بھی مدرسے دا بھائی اے دے ٹکا پایا اے ساری ساڈا تے برکہ توجہ نال تشریف رکھو جنہاں نو دل کرے جنہاں دا اور اے مدرسہ دور نہیں ہاں جی ڈی ٹیپ دے آخر تے فاروق ٹاؤن مرکز جامعہ اسلامیہ ہے اللہ دے دین نال اے قرآن و حدیث دے پڑھن والے بچے انہاں نال تعاون ہو سکتا ہے اور جناب جدو دل کرے دین دے کما اندر تعاون فرمایا کرو لیکن اس مجمع اندر صرف میری بات سنو گے اللہ نے بہت نوازیا کسی چیز دی کمی نہیں چھڈی جی اے اللہ تانوں مبارک کرے اور زیادہ اللہ تہاڈے کاروباراں وچ برکتاں نازل فرمائے بس صرف تشریف رکھو مینوں تہاڈا ویسے ذوق مسلمہ ہے میں من لیا اس بات نو تہاڈی محبت تے پیار ہے اور دین تے جناب سونے پاک نبی دی شریعت نال محبت ہے سونے نبی دا نام آئے گا درود دی گونج آئے گی اور قرآن پڑھا جائے گا اللہ دی حمدہ سبحان اللہ دی آواز نال بولا لو جناب عرض کر رہا نا اے یہودی کہندا ایک دن اے ہو جائے گا اس بچے دیاں عظمتاں دے فریرے زمیناں آسماناں پار لہرا دتے جان گے نا میں کہنا زمیناں آسماناں ہی پار نہیں اللہ تبارک و تعالی نے 7 زمیناں پار 7 آسماناں پار مشرق و مغرب دے کناریاں تک شمال و جنوب تک میرے محمد دیاں شاناں دے فریرے بلند کر چھڈے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک پیارے محمد دی مصطفیٰ یہ ہے جو ذکر خدا و ذکر مصطفیٰ اللہ اکبر اے دیکھنا اللہ نے پیارے نبی نو بھی معراج کروایا حضرت یونس نو بھی معراج کروایا مچھلی دے پیٹ اندر حضرت موسیٰ معراج ہوئے کوہ طور اتے حضرت یوسف نو معراج ہوئے کنعان دے کھو اندر ہوئے نبی سونے نو اللہ معراج کروائے 7 آسماناں پار عند سدرۃ المنتہی عند جنت المأوی اللہ سدرۃ المنتہی تک لے جائے کتوں تک اللہ میرے نبی نو لے گیا 7 زمیناں میرے نبی دے جوڑیاں دے تھلے آسمان 7 میرے نبی دے جوڑیاں دے تھلے پیارے موسیٰ دی واری آوے اللہ فرماوے فخلعنا علیک سونیا جوڑے اتار کے آؤ واریان میرے اور تہاڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں اللہ فرماوے سونیا سنے جوڑیاں آ جا اللہ دسنا چاہتا سی ویسے تے سارے نبیاں نو فاصلے دے اعتبار نال اللہ اکو دیا اللہ فرمایا نانو قربو الیہ من حبل الورید اسی شاہ رگ نالوں بھی نیڑے ہاں لیکن ادا کی مطلب اللہ نے فرمایا میں دسنا چاہنا 7 زمیناں 7 آسمان 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محمد ساریاں تو اتے میں رب کولوں تھلے باقی سارے کولوں اتے تے اللہ کولوں اے میرے نبی دا ذکر سنیا توجہ نال ذرا سندیاں جانا میرے ویر میں عرض کر رہا تھا میرے پیارے نبی جناب آمنہ دی گودی اندر جناب آمنہ فرما دیا نے میری گودی چو ایک نور نکلے آئے اے نور نبوت ہے نا جے دے بارے اندر قرآن بولیا والضحیٰ والضحیٰ
سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. اتنا دیاں گا سونے تو راضی ہو جائے گا. والضحى او سورج دی کیفیت جنوں اسی لوگ چاشت دا وقت بول رہے ہیں نا, سورج دی پیلی دھوپ جدو ختم ہو جاتی ہے یہ بعد سورج دی دھوپ تے روشنی ودتی جاتی ہے تے گھٹن دا نام نہیں لیندی. اللہ نے اس سورج دے وقت نال پیارے نبی دی نبوت رسالت تشبیہ فرمائی. سونیا ساری دنیا الٹی لٹک جائے یہ تہاڈی رسالت والی روشنی ہے نا اور ودتی جائے گی, پھیلتی جائے گی, جنات مل جائے تو یہ نو گھٹانا چاہے تے گھٹا سکدا. والضحى واللیل اذا سجا کتی اللہ فرمائے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ تیرے قرآن کو قربان چاہیے ایڈیاں مٹھاساں اپنی پیاری کلام اندر رکھ چڑیاں نے. الغرض عرب لوگ اندر یہ رواج ہویا کرتا سی کہ بچیاں نو دیہاتی ماحول اندر دودھ پلان واسطے پرورش واسطے کل دیں. دائیاں آندیاں آ کے لے کے ٹر جاندیاں سن. ہوں دائیاں آ رہی نے. سونے پاک نبی دنیا تے تشریف لایا ہے, حضور دی ولادت کا سعادت ہو چکی ہے. اور سونے نبی دی ولادت کا مقصد ہے کہ جڑے آپس اندر ایک دوسرے دیا جانا دے ویری سن وہ ایک دوسرے تے جانا دین والے بن گئے. سونے نبی نے ایسا اخلاق کا درس دیتا, ایسا مٹھاس کا درس دیتا. میں کہنا مولویو خدا کا نہ منو, تسی ایک دوسرے دے خلاف کیچڑ اچھالنا, تبرہ بازی کرنا, ایک دوسرے نو بے ایمان کافر مشرک کہنا, اس بات کو گریز کرو. مٹھاس کا درس دیو, دنیا تے انقلاب آ جائے. پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو دین لے کے آئے وہ دین دنیا تے عام کر دیو, مگر مٹھاس نال, مگر محبتاں نال. ادھر ویکھنا گلاں لمبیاں نہ ہو جان. جناب پیارے نبی ایک باری صحابہ کرام تشریف فرما نے نا نبی دی سیرت دا بھی پتہ لگے حضور کی لے کر کے آئے. ادھروں بنو سلیم قبیلے دا بندہ گوشت شکار کر کے لے آیا. ایویں گلاں کردا آندا ہے کتھے وہ محمد نامی بندہ جن نے گھر گھر اندر فساد پایا ہوا ہے. استغفر اللہ معاذ اللہ. نبی سونے آقا دے بارے سے بات کہہ گیا آن والا کافر تے مشرک. صحابہ غصے اندر آئے, جذبات چاہے. حضرت عمر کہندے نے اللہ دے سونے نبی جی پیارے نبی دے قریب ہو کے ہولے دینے بولدے نے, آہستہ بولدے نے, کیوں جو نبی دی زندگی اندر حضور دی زندگی تو بعد پیارے نبی دی قبر مبارک دے کول اچا بولنا جائز نہیں, اچا بولنا گستاخی ہے. نبی دی زندگی اندر نبی دی زندگی تو بعد حضور دی جتھے بات موجود ہوئے حضور دی بات نہ لو, اپنی اپنے کسے بزرگ دی, اپنے کسے محدث دی, اپنے کسے علامہ دی, کسے وڈیرے دی بات نو اچا سمجھنا اے نبی دی گستاخی ہے. جڑا نبی دا گستاخ ہے میرے نزدیک واجب القتل ہے. نبی دا گستاخ واجب اور ایک نہیں ایک ترمیم کرنے والے اور جنرل مشرف صاحب سن لو, دیگر کوئی جنرل ہوئے کوئی کرنل ہوئے اے بات زبانگے تول کہہ دینا چاہنے ہیں. اللہ دے نبی دے گستاخ دی سزا اندر کوئی بندہ ذرہ برابر نرمی دی کوشش کرے گا, ترمیم کرنے دی کوشش کرے گا, اسی اللہ دی مہربانی نال کٹ جاؤں گے, مر جاؤں گے. خاندان دے خاندان ٹوٹے ہو سکتے ہیں مگر اس بے ایمان جہنم رسید کر کے رہا گے. اسی تے کہنے ہیں سگو سختی کیتی جاوے قانون اندر, قانون وچ سختی کیتی جائے. جیڑا اللہ دے نبی دی ذات نہ لو خدا تو بعد کسے اور ذات نو اونچا سمجھے وہ بھی گستاخ ہے. نبی دی بات دی موجودگی اندر جو قرآن و حدیث دی شکل اندر موجود ہے, اللہ دی بات تو بعد نبی دی بات نہ لو, نبی دی گل نہ لو. کوئی اپنی گل نو اپنے وڈیرے دی بات نو اونچا سمجھے وہ بھی واجب القتل ہے. اسمبلی قانون اندر یہ شکاں داخل ہونی چاہیے نے, وہ واجب القتل ہے, وہ دی سزا قتل ہے. وہ بندہ مرتد ہے جڑا نبی دی بات نہ لو اپنی اپنی کسی اور دی بات نو اونچا سمجھدا.
اسی تو اتوں تک کہنے ہیں ویرو یہ پیارے نبی دی عظمت بڑی، لیکن سن ذرا پیارے نبی نے اپنی زندگی اندر بڑے گستاخاں نو معاف بھی کیتا، کئیاں نو سزاواں بھی دتیاں، پر کہ نبی دی زندگی تو بعد متفقہ طور پہ فیصلہ عام دیوبندی علماء دا، اہل حدیث علماء دا، اہل سنت بریلوی علماء دا، سارے علماء دا فتویٰ دے متفقہ طور پہ، حتیٰ کہ شیعہ حضرات اس فتوے اندر موجود نے، انہاں دا بھی متفقہ فیصلہ ہے جیڑا نبی دا گستاخ ہے وہ واجب نبی دے دنیا تو جان تو بعد کوئی ترمیم دی ضرورت کوئی ترمیم کر سکتا، بلکہ قانون اندر انشاءاللہ یہ شکا اسی پاس کروا کے رکھیں گے، پھر ویکھ لیا نبی دی بات نال کون اپنے کسی دی بات نو چالی پھردا۔ جی بھائی جی سنیا جی، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عمر ہولی دینے بولتے ہیں، بولو کیویں بولتے ہیں؟ آہستہ ہولے دینے، کہتے سونے ہو مینو اجازت فرماؤ میں گستاخ رسول دی گردن نہ اڑا دینا۔ ایتھے سونے محبوب دی مٹھڑی زبان بولی، حضرت فرمایا نہیں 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 عمر نہیں، علم بھی کوئی چیز ہے، اخلاق بھی کوئی چیز ہے۔ جیڑی بات میں آج وضاحت کرنی چاہتا، میں دسیا نا محبت دا درس سونے پاک نبی نے کیسا پیارا دیتا۔ حضرت عمر سائڈ تے ہوئے، یہ بندہ کہندا ہے او تسی تے اتنی گل کردے ہو نا، مینوں قتل کرنے دا کہہ رہے ہو، جے مینوں ڈر نہ ہوندا لوگ جلد باز آکھن گے میں تے دی گردن اڑا دیندا۔ نبی سونے دے بارے اندر کہہ رہے ہیں، صحابہ اور جذبات وچ آئے، حضرت فرما رہے ہیں نہیں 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 صحابہ نہیں، پیچھے ہٹ کے بیٹھ جاؤ۔ صحابہ بیٹھ گئے، یہ بندہ بولیا کہندا حضرت تہاڈیاں کچھ کچھ گلاں تے سمجھ آن لگ گئیاں، کیا بھی میٹھیاں بولیاں سمجھ، میٹھیاں بولیاں سمجھ آن لگ ہی جاندیاں نے، بولو میٹھیاں بولیاں سمجھ آنا، ایویں تے نہیں میں ناز کر رہا، کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا، مسخر سارے جہاں کو شاہ ابرار نے کیا، شکیب میں اس طرف سرکار کو ایذا دینے کی ہوتی تھی، چشمان رحمت ادھر عاصیوں کے غم میں روتی تھی، ارادے تھے یہ اس طرف محمد کو مٹا ڈالیں، اور ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالیں، ارادہ ہے یہ اس طرف کہ دنیا کو نبی کے راستے پہ چلا ڈالیں، ارادہ تھا یہ اس طرف کہ محمد کو مٹا ڈالیں، ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالیں۔ حضرت فرما رہے ہیں نا بھائی انہوں کچھ نہیں آکھنا، یہ بندہ اس سے ویلے بولیا کہندا حضرت گلاں تے سمجھ آن لگ گئیاں، مگر میں تہاڈے کولوں معجزہ طلب کرنا چاہنا، میرے کول گوجو موجود ہے، اگر اے بولے تہاڈیاں گواہیاں دے میں بھی کلمہ پڑھ لاں گا۔ میرے پیارے نبی نے گو نال مخاطب ہو کر کے فرمایا یا زبو، اے گو ذرا بولے نا من انا میں کون، اور گو بولی جے اے سبنا بادیو، گو بول بھی تسی کہو گے گواں بھی کدی بولیاں، میں کہنا روڑ بھی کدی بولے، ہاں بول پیندے نے جدو اللہ بلاوے، ہرنیاں بول پیندیاں جدو اللہ بلاوے، نانا تھم رو پیندا جدو اللہ رواوے۔ یہ نبیاں دے معجزے ہویا کرتے ہیں جڑے نبیاں دی نبوت تے دلیل بن جانن، انہاں اندر طاقت اور مرضی میرے تواڈے رب دی کار فرما ہویا کر دیے۔ ہن گو بولی جے حضرت جو فرمایا یا زبو، ضاد اور با زب عربی اندر گو نو بول دے نے، یا زبو گو ذرا بول من انا میں کون، ہن گو بولی کہندی انت رسول رب العالمین، تسی اللہ رب العالمین دے رسول۔ اے بندہ اس ویلے کلمہ پڑھ جاندا ہے، کہندا اشہد اللہ
الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ میرے نبی دی صورت بھی لاجواب، حضرت دی سیرت بھی لاجواب ہے۔ خدا دا ذکر و مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے تذکرے سننا درا میں عرضہ کر رہا تھا، دائیاں آ رہی نے بچیاں نو لجان واسطے، آندیاں نے دائیاں لے لے کے بچے جا رہی نے، دوروں سندیاں نے فلاں بیٹا فلاں بچہ تے جڑا عبد المطلب دا پوتا ہے وہ تے جماندروں یتیم پیدا ہوئے، انہاں نو یہ نہیں پتا درے یتیم ہے، یہ یتیم ہی نہیں بلکہ درے یتیم ہے۔ عام یتیم تے لاوارث ہو جائے مگر یتیم ہو جائے جے نال اللہ دی مدد ہے، اللہ دا آسرا ہے۔ عام یتیم انہاں نو کوئی سہرا نہ کراوے، کوئی لوگ یتیم نامی ہون دے بچیاں نو انہاں دے والدین دنیا دی زمین تے سہرا کران واسطے لے جان۔ اللہ فرمایا سونیا سہرا کروان والے تیرے تو کول ہے تاکہ دنیا نو پتہ لگ جائے میں اللہ اپنے محمد نال، میں اللہ کلا اپنے محمد نال۔ اللہ سہرا کراوے آسماناں پار جنتاں دیاں سہرا کراوے۔ اور گل سمجھا جنا میرے پیارے محبوب عمر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے میں سن سنا کے دائیاں دوروں ہی چھڑ جاندیاں نے۔ کئی بندے کہندے نے آندیاں سن ویکھ کے مڑ جاندیاں سن، میں کہنا او نبی نو کوئی لین آوے آمنہ دے چن نو تے چھڈ کے ٹر جاوے لکھن والا لکھدا ہی نہیں، سوال ہی پیدا نہیں ہوندا۔ جن نے میرے پاک محمد نو ویکھیا وہ سوہنے دی ہو کے رہ گئی۔ حلیمہ ویکھیا نا، سنیا جے ذرا، حلیمہ سعدیہ یہ جا کے آمنہ دے کول جاندیاں نے نا، کہندیاں نے آمنہ مینوں پتہ لگیا تینوں اللہ نے پتر عطا فرمایا ہے تے یتیم مگر میں انہوں لے کے جانا چاہنی ہاں، مینوں وکھاؤ تے صحیح۔ بچہ دکھایا گیا، آمنہ تے ویدیاں ہی حلیمہ ویدیاں ہی رہ گئیاں۔ جناب آمنہ نو کہندیاں نے آمنہ اے او جا سونا تے اج تائیں جگ اندر ویکھیا ہی نہیں، ویکھن اندر کیویں آوے کیوں جو ماں آمنہ دے علاوہ کسے ماں نے او جا جڑیا بھی نہیں۔ حیران ہی ہو گئی، کہندی ہے میں اپنے شوہر نو پوچھ کے آواں، شوہر دی فرما بردار ہے، میرے نبی دی رضائی ماں دودھ دی ماں حلیمہ سعدیہ اپنے شوہر نو پوچھن گئیاں، جا کے کہندیاں نے بچہ بڑا سونا ہے، اے تے یتیم ہے، کہندا ایڈا سونا ہے جڑا ایڈا مقدرہ والا لگدا ہے جنوں ویکھیا بھکھا لے جان بقول تیرے، پھر ایڈے سونے نو چھڈ کے کیوں آئی ہے، جلدی لے کے آ۔ حلیمہ گئیاں جا کے پیارے نبی نو لے آندا، ایویں اپنی چھاتی نال لایا۔ حلیمہ دا بیان ہے میری چھاتی کہندیاں نے دودھ نال بھر جاندی ہے، بھوکے رہن والی، ٹکڑے سکے چبان والی، پانی پی کے گزارا کرنے والی، غریب گھرانے اندر رہنے والی، مگر سونے نبی نے ایویں چھاتی نو منہ لایا، چھاتی دودھ ہو جاندی ہے۔ حضرت نے سجا پاسا چھاتی دا دودھ ادھا پیتا، ادھا اپنے بھائی عبداللہ واسطے چھڑ دیتا۔ میرے نبی نے درس دیتا جے لوگوں، نبی آیا جے یتیماں دا حق تے جناب بھائیاں دا حق کھان واسطے نہیں آیا بلکہ بھائیاں دا حق بھائیاں تک پہنچان آیا جے۔ تے دس سی لکھنا ہے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے، کون انکار کرتا ہے؟ نبی سونے دی شان بڑی آوا، حضور دی ولادت باسعادت بڑی شان والی، ہر ایک نو پیاری لگتی ہے، ہر بندہ خوش ہوتا ہے، لیکن جو نبی لے کے آئے اگر وہ نہ منو گے یاد رکھ لو ابو لہب دے بارے اندر قرآن کہندا ہے قبت یدا ابی لہب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب۔ ابو لہب کمینیا میرے نبی نو آ کے تیرے ہاتھ ٹوٹ جان، معاذ اللہ، اللہ فرمایا ظالما کمینیا تیرے ہی ہاتھ کیوں نہ ٹوٹ جان، تیرا عمل کمایا ہویا کوئی تینوں فائدہ نہیں دے گا۔ سیصلا نارا ذات لہب، دہکتی ہوئی جہنم دی اگ اندر جھونک دیتا جائے۔ نبی سونے دے آنکھیں نہ لگے۔ ایک بندہ کہندا جی بڑا پیار ہے جی آنکھیں نہیں لگنا، گستاخی کرنی ہے، کیوں ویر منیر حسین شاہ صاحب کہنے جی آنکھیں نہیں لگنا، انہیں پیار بڑا ٹھیکا اسی پیار کا چکیا ہوا ہے، محبت بڑی ہے۔ باپ کہندا پتر پانی پلا، یہ کہندا جی صدقے جاواں ماری جاواں، ابو جی جندڑی کول گھماواں، میٹھے ڈاڈے لگدے ہو، پیارا بڑا چہرہ ہے، تہاڈا چہرہ چھڈ کے میں پرا نہیں ہو سکدا۔ وہ کہے گا پرا ہی ہو، اگر دفاع ہی ہو، میرے کو لیندا کی ہے، یہ ہو جا تیرا پیار ہے۔ کیوں جی آنکھیں لگنا محبت ہے۔ پیارے نبی آمنہ دلال عرب دے درے یتیم دی آنکھیں
आखे लगो ये मोहब्बत है, जे आखे ना लगो तो भावे जितनी मर्जी मोहब्बत होए। हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला ने प्यारे नबी दी मोहब्बत अंदर अबू जाल दा सर फाड़ दिता सी। वो लौंडी आख्या सी कि मुहम्मद दे चचे जीउंदे ने या मर गए ने। वो जनाब कहंदा होया कि उन्हें आख्या तेरे भतीजे दा अबू जाल सिर फाड़ गया है। उन्हें जाके तलवार दी अन्नी मारी, अबू जाल दा सिर फाड़िया। नबी कोल आए कहंदे भतीजा हुण खुश हो जा। हजूर फरमांदे सन चचा मेरे बाणे सारा मक्का मुका देवे, सारे मक्के दे मुशरक मुका देवे, मक्का पूरा उजाड़ देवे, मैनू तां भी कोई खुशी नहीं होएगी। भतीजा खुशी किवें होएगी? फरमाया जो मैं दीन लैके आया वो दीन मन लवे फिर खुशी। दीन मनिया, हजरत अमीर हमजा सैयद शुहदा बन गए। दीन मनिया ते जिन्हें दीन नहीं मनिया भावें चचा है, अल्लाह कहता है कुरान में उन्होंने जहन्नम दी दहकदी हुई अग अंदर सतांगा। जेड़ा नहीं मानता भावें नबी दा चचा है, भावें बाप है, भावें बेटा है, ये लंबिया तारीखां ने, बल्कि मनन वाला भावें कोई हबशे दा बिलाल आ गया है कदमां विच बह गया ते हजूर जन्नत विच सैर करन जान ते हजरत बिलाल अगे अगे टुरिया फिरे। यह है मनन का फायदा। ना मन्ने ते भावें अग दे अंगारिया तरह दगदा होवे। अबू लाभ कहंदे भी तां ही सन, खूबसूरत बड़ा सी, सोना जिड्डा मर्जी होवे, रिश्तेदारी जिन्नी मर्जी मजबूत होवे, दीन नूं ना मन्ने ओहदे नबी दे खानदान तो खारिज कर दिता जांदा है। हजरत नूह दे बेटे ने नहीं मन्निया, सामने ज़रब हो गया। अल्लाह फरमाया इन्नहु लैसा मिन अहलिक। ये तेरी हाल चोई क्यों जी? गल समझ आई? हुण गल दी वजाहत करिए, हुण अगे बात चले। मैं अर्ज कर रहा ना, आ वेखो हलीमा कहंदियां ने असीं हुण जान दी तैयारियां कर लिया ते डाची ते लैके मैं बह गई। इधरों हारस मेरा खावत डाची नूं उठांदा है मगर उठण दा नां नहीं लैंदी, हिलदी नहीं। वो बड़ा हैरान है, मेरी सवारी कमजोर जरूर है मगर जिद्दी नहीं, कभी जिद नहीं की। अज की गल बन गई, बच्चा मेरे वाल करे ना, हजूर चुक के अगे किया ना तो डाची छाल मार के उठ के दौड़ पई। फौरन कहंदा हलीमा ये इंज लगता है बच्चा तो जिवें सरदार बनेगा। उन्होंने अजे नहीं पता ये जग्गा ते जहाना दा ते नबियां ते नूरियां ते नारियां फरिश्तियां दा भी सरदार बनेगा, ये इमाम बनेगा ते नबियां दा भी, फरिश्तियां दा भी ते जिन्नां ते इंसानां दा भी इमाम बनेगा। इमाम आजम ते सोना मुहम्मद बनेगा सल्लल्लाहु। उन्होंने ये नहीं पता अजे तक। हुण लैके जनाब डाची दौड़ती जा रही है ना, दौड़ी दौड़ी डाची दौड़ी तेजी नाल पहले वालियां दाइयां नूं इवें अबूर करती जा रही है ना। इधरों आवाज़ां देंदियां ने औरतां नी हलीमा सवारी ओए या सवारी तब्दील करके आई है। कहंदियां नहीं ले सवारी ते ओए मगर सवार तब्दील, सवारी ओए मगर सवार तब्दील, स्टेज ओए मगर खतीब तब्दील, सवारी ओए मगर सवार तब्दील। हुण अगे चलो ना जरा, जनाब आवाज औरतां ते आवाज दिंदियां ने क्यों इन्नी तेज डाची दौड़ाई जानी है, केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है, क्यों इन्नी तेज डाची दौड़ाई जानी है। सानू दस नी हलीमा डाची क्यों नहीं रुकदी, सानू दस नी हलीमा डाची क्यों नहीं रुकदी, जिवें रोक लिए उवें जांदी पैर पुटदी। साडे कोलों कहंदियां ने सानू दस ली हलीमा डाची क्यों नहीं रुकदी, जिवें रोक लिए उवें जांदी पैर पुटदी। केड़ी चीज जेड़ी साडे तो छुपाई जानी है, क्यों इन्नी तेज डाची नूं दौड़ाई जानी है, केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है, क्यों इन्नी तेज डाची नूं दौड़ाई जानी है। अम्मा जान हलीमा जवाब देंदियां ने जिन्नू छड्डिया तुसां ले यतीम जान के, मैं ते चुक लिया दिलां दा हकीम जान के, जिन्नू छड्डिया तुसां ले यतीम जान के, मैं ते चुक लिया दिलां दा हकीम जान के। ताइयों जनाब चन्न आमलां दा झोली विच पाई जानिया, ताइयों इन्नी तेज डाची नूं दौड़ाई जानिया, पूरी दुनिया दी दौलत कमाई जानिया, ताइयों इन्नी तेज डाची नूं दौड़ाई जानिया। कहंदियां ने ओ जरा ठहर जावी मुखड़ा विखाई जावी नी, साडी सुती होई किस्मत जगाई जावी नी, जरा ठहर जा ओ जरा ठहर जावी मुखड़ा दिखा
उठाई जावी नी, साडी सुती हुई किस्मत जगाई जावी नी। केड़ी चीज जेड़ी तू सातों छुपाई जानी है, क्यों इन्नी तेज दाती नो दौड़ाई जानी है। कहंदी लाल आमलां दा चन्न आमलां दा झोली विच पाई जानियां, ताइयों इन्नी तेज दाती नो दौड़ाई जानियां। चन्न आमलां दा झोली विच पाई जानियां, ताइयों इन्नी तेज दाती नो दौड़ाई जानियां। जांदियां जांदियां अपने घर पहुंचदियां ने ना, अपनी बेटी शीमा नूं कहंदियां ने, शीमा वेख नी अल्लाह ने तेनू वीरा मुहम्मद अता फरमाया। शीमा वेख ते सही ला, वेख अल्लाह ने तेनू वीरा मुहम्मद अता फरमाए, केड़ा सोना वीरा मुहम्मद अता फरमाया है। अल्लाह अकबर, अल्लाह अकबर, सुभान अल्लाह। इतना मेरे को टाइम नहीं जे सारियां सिफारिशां अज तुहाड़ियां पूरियां करा। हुण सारियां सिफारिशां मेरे तो पूरियां नहीं होंदियां, सारी रात गुजर जाएगी। मैं अपना टाइम टेबल लैके आ अल्लाह की मेहरबानी नाल, हां जी, अल्लाह के फजलां नाल। हुण ज्यादा रुके रखे लिखण की लोड़ नहीं, इन्नियां सिफारिशां हुण मैं किवें पूरियां करा सारियां। लो जी मैं अर्ज कर रहा, इधर वेखिया हलीमा सादिया अपनी बेटी शीमा नूं आखदियां ने, शीमा बेटी वेखे ना एडा सोहना वीरा अल्लाह ने तेनू अता फरमाया। हुण शीमा अपने वीरे मुहम्मद नूं नाले ते हाथ च लैके हत्थां च लोरियां देंदी है ना, ते बोल मिठड़े मिठड़े बोलदी है, हजूर दी लंबी जिंदगी दियां दुआवां करदी है, ते उन्हां नूं अपने शेरां अंदर इंज समेटिया है ना कि दाई हलीमा देवे। इधर पहले शीमा की बात सुने ना, देंदी शीमा लोरी, देंदी शीमा लोरी, मोहम्मद मोहम्मद वर्मा के झूला। शीमा झूला झुला रही है ना, नाले कहती या रब्बी अब खिलाना मोहम्मद वर्मा के, देंदी लोरी शीमा झूला झुला के, या रब्बी रब्बी अब खिलाना मोहम्मद वर्मा के, झूला झुलांदी नाले मंगदी दुआवां, झूला झुलांदी नाले मंगदी दुआवां। अल्लाह ये ही नाम लिख दे मेरियां सावां, माने जवानी लम्मी उम्र ए पाके, देंदी लोरी शीमा बहना झुलावन झूले वीरे सजदे, बहना नूं वीर किन्ने प्यारे ने लगदे। शीमा दा प्यार दसा जरा लोरी सुना के, ओ लोरी किवें, या रब्बी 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 रब्बी, या रब्बी अब खिलाना मुहम्मद, या रब्बी अब खिलाना मुहम्मद सल्लल्लाहु, या रब्बी अब खिलाना मोहम्मद वर्मा के, देंदी लोरी शीमा। शीमा अपने वीरे नूं एवें कलेजे नाल लांदी है, अरबी जुबान दे जुमले बोलदी है, कहंदी हाज़ा खुल्ली लम तलदो उम्मी। ਇਹਦਾ तर्जमा सुनिया जे क्या रंग बज गया। कहंदी मेरा ए वीर मैनू बड़ाई बड़ाई प्यारा है, आजा खुल्ली लम तले दोमी, मेरा ए वीर मैनू बड़ाई प्यारा है, भावे न माने जमया पर तावी हमारा है। जेड़ा दीन दी गल मन लवे, दीन नाल प्यार पा लवे, भावे ना माने जमया पर तावी हमारा है। सुनिया जे सुनिया जरा सुनिया जे मेरे वीर कहदियां ने वल्ले सवे वासले अभी अम्मी, इस तो पहले बोली बोलदियां ने, कहदियां ने मेरा ए वीर मैनू, मेरा ए वीर मैनू बड़ाई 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 प्यारा है, भावे न माने जमया पर तावी हमारा है। इस मेरे क्या खिचदी डोरी वीरा कदी झूले विच पा के, देंदी लोरी शीमा। अगली बोली सुन, कहती नस्लों ना चाचे बाबे शक न काई, असी ते तावी जिदड़ी एदे ना लाई, लुट लाई खुदाई प्यार एदे ना लाके, देंदी लोरी शीमा। अगे मैंने लिखा देंदी शीमा वीरे मुल नहीं लभदा,
کالا تے کوجا جا ویرا بھی نہ لبے تیرے ویرے جیسا شیما اللہ نے سانی بنایا ہی کوئی نہیں خدا دی ساری خدائی تیرا ویرا محمد نہیں لب سکتا اتنے میں لکھے نا شیر پھر میں آخیا کہندی شیما ویرے مل نہیں لب دے مینو جو ویر ملیا اے فضل رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی لوری شیما اگے میں جملے جوڑ رہا ایک دن سمندری جلسے تے جا رہا تھا شیر بن لگ گئے میں آخیا شیما کہندی ہوئے گی سورت دی لشکا مارے چہرہ میرے ویر دا سورج دیاں چمکا مارے میرے ذہن اندر خیال آ گیا لوگ کہن گے اناڑی بندہ ہے گل بڑی بڑی کوئی نہیں ہے جوڑی جوڑے سورج کہڑی چیز تھی ذہن پلٹیا تو پھر صحیح جملے بڑے میں آخیا پھر شیما ضرور آتی ہوئے گی کہ سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کیوں جی ہوں تے کوئی اعتراض نہیں نہ رہ گیا سورج نو مات کردا سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی لاسانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی ہوتی نظراں ویرے دے پا کے دیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے دیندی لوری شیما اگے میں لکھیا شیما کہندی ہے او دورا چہرہ پہنا میرا اے ویر جے مینو عطایا ویرا میرے رب قدیر جے اس میں لکھیا شیما کہندی ہے بھائیاں نے دھنا شیما ویرا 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 فرما کے دیندی لوری شیما جھولا جو اسی ہی وزن تے میں اپنے جذبات کا اظہار کیتا میں کہا نبی محمد لوکو میرا اے تیر جے نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے کیوں جی کوئی ناراض سے ہوں ناراض کتوں سارے من لو پیر سونے محمد نو اپنا راہبر سونے محمد نو مرشد سونے محمد نو اپنا ماوا تے ملجا سونے محمد نو اپنا آقا تے مولا سونے محمد نو اپنے نبی کو پوچھو اپنا لیڈر تے قائد منو قائد اعظم سونے محمد نو پھر انج گل ہوئے گی نا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچو موتی اخیر جے بائیان دھما کاری محمد محمد کہلا کے لائیان جڑیاں کاری ذکر خدا و ذکر مصطفیٰ سونا کے لائیان جڑیاں کاری ولادت مصطفیٰ سونا کے دیندی لوری شیما جیڑیاں بہنا ربا اس تو پہلے ایک اور گل سن لے ایمان تازہ ہو جان میرے اللہ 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 میرے اللہ اے جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ادی میرے استاد قاری عبدالحفیظ اللہ انہاں دی زندگی صحت نال دراز فرمائے انہاں شعر جوڑے ادے میرے تو جڑ گئے میں حالانکہ شاعر نہیں ایک ادنا جا طالب علم تیرے بندے مگر استاد شگرد دا کمال نہیں تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی انہیں کردا ہے منتا کاری عرضاں سنا کے کر لے قبول پھیرا رحمت دا پا کے دیندی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد محمد صلی اللہ یا ربی اب قیلانا محمد ورما جیڑیاں بہنا ربا ویراں تو ترسیاں جیڑیاں بہنا ربا ویراں تو ترسیاں شیما دی لوری سن کے اکھاں لے برسیاں اللہ انہاں ویرے دے تو فضل فرما کے آکھو آمین دیندی لوری شیما جنہاں دے ویر چھڈ کے بہنا پیاریاں جنت فردوس پہنچے مار اڑاریاں اللہ انہاں صبر دے تو رحمہ فرما کے کیا جو بھی آمین دیندی لوری شیما شیما دی لوری تے اس کاری سنائیے
سبنا پسند فرمائیے ہن لوری حلیمہ والی ہن لوری حلیمہ والی جاواں گے سنا کے کہ سناواں گے آ کے کیا بھائی بولو سنا کے ہن لوری حلیمہ والی سنائیے بات جما کے ہن سن کرا دائی حلیمہ دے محمد لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں حلیمہ اس منظر نو بیان کر دیے نا جدوں فرما دیے میں اپنے ویرے بیٹے نو جدوں جھولے چ پا کے دور نکل جاندی میرا بیٹا روندا میں جے ویکھدی تے اپنے آپ بیٹا میرا چپ کیتا ہویا ہوندا وہ جھولا اپنے آپ ہی ہلیا ہوندا سی اللہ دے نورانی فرشتے نوری فرشتے آ کے جھولا جلا لگ جاندے سن اس منظر مستعد ان جوڑیا شیر اندر دائی حلیمہ دے محمد لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں چمدی پچھالی ہر دم قدماں تے بوسے دیندی چمدی پچھالی ہر دم قدماں تے بوسے دیندی حلیمہ کہندیاں نے اگر میں قدماں وال ہنی ہاں قدم سونے نبی دے چملے دیاں ہاتھ میرے ہتھاں جاندے نے ہتھاں تے بوسے دین لگ جاندیاں نے اگر ہونٹاں نو چمدیاں نے ہونٹاں نو او جناب چمدیاں نے تے رج رج کے چمدیاں نے اس منظر نو ایویں پیش کیتا گیا نا کہ چمدی پچھالی ہر دم قدماں تے بوسے دیندی چمدی سونیا ہتھاں تے باواں گوریاں دائی حلیمہ دے محمد لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں زمرہ بنا کے سونا جنت دیاں حوراں زمرہ بنا کے سونا جنت دیاں حوراں سونے نو تکدیاں جاواں جویں چن نو چکوریاں دائی حلیمہ دے محمد لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں غائب دیاں دائیاں آواں سونے نو تکدیاں جاواں جویں جوئیاں انہاں دے دلاں دیاں چوریاں دائی حلیمہ دے محمد لوریاں نوری ملائک گج دے جھولے دیاں ڈوریاں اگلی گل سن رہا اللہ اکبر دائی دے باغ بلے محمد جس دے ولے میں کہنا ساڈے نے باغ بلے محمد جنہ ولے کیوں جی دائی حلیمہ دی لوری ارزوری ہے دائی دے باغ بلے محمد جس دے ولے شکراں بنا لے گھر گھر بھر کے کٹوریاں دائی حلیمہ دے محمد لوریاں سواریاں کمزور لاغر چلنا تو ہویاں عاجز مکی سواری کیتی ہویاں شاگوریاں دائی حلیمہ دے محمد لوریاں شانہ حبیب دیاں پوچھو حلیمہ کولو شانہ حبیب دیاں پوچھو حلیمہ کولو شانہ جیڑیاں عقلوں نے کوریاں دائی حلیمہ دے محمد لوریاں نوری ملائک کھچ دے جھولے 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 دیا ڈوریاں اگلی گل سن رہا بوری دا بستر پاوے تے کھجیاں دا تکیا لاوے بوری دا بستر پاوے تے کھجیاں دا تکیا